کئی ایسے توجہ بھائی توجہ بچے، کئی ایسے دلیر سن پولیس والے، وہ کیڑی فورس ہے جہد ممتاز قادری سی، ایلیٹ فورس کے منڈے ایک دفعہ میں لے کے آئے نا پیشی تو بعد تے جیل دے دروازے کے کھڑے ہو گئے، انہوں نے کہا سارے انہوں نے کہا جی اسی تہاڈے نال تصویر بنانی، میں کہا سارے کیمرے چل رہے ہیں اپنی نوکری پر انہوں نے کہا چھڈو جی نوکری نوں پرے۔ توجہ، ساڈے نال تے جیل دے دروازے تے بھی لوگ تصویر بنائیاں اپنی نوکریاں داں وچ لا کے، تے جڑا کوئی ڈاکو جائے انہاں کوئی بناندا تو شکر کرو اسی تو اس کام میں گئے، گناہ تو ویسے ہی لوگ بڑے بڑے گناہ میں چلے جاندے، اسی کروڑا ساڑھے اللہ نے اس کام میں لکھ دیتا بھئی عمل خادم جی دہشت گرد بنیا، کہندا کیوں بنیا جی؟ کہندا لبیک دا نعرہ لایا۔ کوئی دہشت گرد بنیا انہیں فوج تے حملے کیتے، کوئی بنیا انہیں پولیس دے سینٹر تے حملے کیتے، کسی نے بم دھماکے کیتے، ساڈا قیامت نو پکاریا جائے گا وہ دہشت گرد بھی بلاؤ بھائی جڑا لبیک دا نعرہ لاندے دہشت گرد میں۔ اے گل عجیب نہیں ہے؟ لبیک یا رسول اللہ، دور لو لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ۔ توجہ، بادشاہ نہ ٹکر ہو گئی امام احمد بن حنبل دی، بادشاہ کوڑے مارے، کوڑے مارن تو بعد امام احمد بن حنبل بادشاہ بعد معافی منگدا سی، کہندا سی مینوں معاف کر دیو۔ پتہ ہے امام احمد بن حنبل کی فرمایا نے سر، بادشاہ بعد پچھتا تے آ گیا انہوں بھائی میں ظلم کیتا ہے، وہ کہندا حضور معافی دے دیو۔ فرمایا جلیا سی کوئی نفسانیت واسطے تھوڑے لڑنے، فرمایا میں جدوں تیرے جلاد ایک کوڑا مار کے فارغ ہوندے سن نا دوسرا لگن تو پہلے میں تینوں معاف کر دیندا سی۔ اے پاکان امتن، فرمایا سی کوئی ذات واسطے تھوڑے کھادے سی، تے ساڑی کسی نہ بھی ذاتی کوئی بات نہیں، نہ بالکل کسی نہ بھی ذاتی کوئی بات نہیں۔ اسی جدوں بھی گل ذاتی ہوندی تے میں ہن رو نہ دے ہوندا کہ میں میرے نال اے ظلم ہویا، اے ظلم ہویا، اے ظلم، کدی رویا میں اس مسئلے؟ میں تو جدوں گل کیتی انہیں کی بات کی، انہیں جانا ذاتی کدی ہوئی درد میں ذاتی کوئی گل کیتی ہوئے کہ میں بیان کیتا ہوئے میرے نال اے ظلم جیل وچ ہویا، اے ظلم ہویا، اے ظلم ہویا۔ اس تو بڑا ظلم کی ہو سکتا کہ بندہ جنوری دی ٹھنڈی رات دا سالن سویرے ناشتے کھائے؟ بندہ سوچ سکتا؟ وہ تو روٹی تو بندہ اجے توے تے ہوندی تے ٹھنڈی ہو جاندی، تے رات دا جمع ہویا سالن وہ بھی اسی چس نال کھاندے سی۔ بھائی موت آئی تو پھر تو ماری جانا ہے، جے نہیں تو پھر تواڈے سامنے آ نہیں گئے باہر۔ شالا بوز دلاؤں کدی نیند نہ، اس تو بڑا کوئی ظلم ہو سکنا؟ یہ تو میں تواڈے بطور ایک نمونہ دیتی گا۔ تو جنوری وچ بندہ جناب جس کمرے ستا پہ دی دیواراں جو پانی ٹپک رہے ہو، وہ تو بندہ دو بسترے بھی نیند نہیں آندی بندے، تو اسی اس کمرے پھر بھی لیٹر آندے سی، کوئی بات نہیں، لطف سجن دم بدم کارے سجن گاہ گاہ، وہ انج بھی سجن واہ واہ تے انج بھی سجن، بڑے بڑے گرم بسترے سوتے ہیں کوئی بات نہیں جی، چار دیہڑے ٹھنڈے بھی تو وہ قبر وچ تو پھر گل ہی ہو رہے نا، اتنے تو گل ہی ہو رہے، ذرا رک جاؤ ہنے آ جاندا، اور ذرا رک جاؤ ہنے آ جاندا، بلے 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 کیسا منظر ہو رہا ہے، ذرا رک جاؤ ہنے آ جاندا، اور ذرا رک جاؤ ہنے آ جاندا، اور ذرا رک جاؤ ہنے آ جاندا، جو آ جاوے تے میں دس دیاں گا، پھر پوچھنا اس دے بارے وچ جدی دید دی خاطر مریاں واں، پھر پوچھنا اس دے بارے وچ، اور پھر پوچھنا اس دے بارے وچ جدی دید دی خاطر مریاں واں، پھر پوچھنا اس دے ذرا رک جاؤ ہنے آ جاندا،
جے وہ آ گیا تے میں دس دیواں گا پھر پوچھنا اس دے اور پھر پوچھنا اس دے بارے وچ دید دی خاطر مریا پھر پوچھنا پھر پوچھنا بھائی پھر پوچھنا اس دے بارے وچ دید دی خاطر مریا پھر پوچھنا اس دے بارے وچ دید دی خاطر مریا اور پھر پوچھنا اس دے بارے وچ دید دی خاطر مریا دید دی خاطر اور جدید دی خاطر مریا ہاں پھر پوچھنا اس دے بارے وچ پھر پوچھنا اس دے بارے وچ جدید دی خاطر پھر تو اتھے گل ہونی پھر اتھے اسی گل کرنا جدید دی خاطر مریا پھر اے گل ہونی اسی تو ادھر لے جا رہے ہیں تسی مڑ کے سانو پتہ نہیں کدھر پھر چھکتے ہو اسی کہنا ذرا رک جاؤ آج تو انہاں کہنا ہے نا میرا غلام اسی تو دنیا تے لبیک کہندے ہی رہے نا آج ذرا آن دو تو پھر حضور کی فرمانے جانے دو یا اپنا ہی ہے ہاں جی یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک پھر پوچھنا اس دے بارے وچ پھر پوچھنا اس دے بارے اور پھر پوچھنا اس دے بارے وچ جدید دی خاطر مریا وہاں جدید دی خاطر اور جدید دی خاطر مریا وہاں جدید دی خاطر پھر پوچھنا اس دے بارے وچ جدید دی خاطر مریا وہاں لو جی امام محمد بن حنبل بادشاہ نہ ٹکر ہو گئی میں گل آخر مکان لگا پیر جی راضی ہو جب شاہ جی راضی ہو گئے پھر ساڑھے کام ہو گئے سید راضی ہو گئے گل ہو گئی سبحان اللہ قیامت نو گواہی تو دین گے نا اپنے نانا جان دے کہ حضور ہے تواڈے دین دیاں گلاں کردا سی بغیر حکمراناں دیاں چاپلوسیاں تو کردا سی جی ہاں یہ تواڈیاں ہی گلاں کردا سی اور اسی دے کول منہ چ کوئی نہیں سنی کوئی گل ہاں یہ تواڈیاں ہی گلاں کردا جتھے جاندا سی کہندا سی انہیں جانا انہیں مان جتھے جاندا سی لوگ موٹر وے تے بھی جدوں دی گڈی رکدی سی تے لوگ ویکھ کے کہندے سن لبیک یا رسول اللہ او محمد عربی دا کتا آ گیا بھائی کتا آ گیا کتا آ گیا یہ تو گواہی دیو گے نا کیا بس ساڑھے پیسے پورے ہو ساڑھے پیسے پورے پھر پوچھنا اس دے بارے وچ پھر پوچھنا اس دے بارے وچ جدید دی خاطر مریا واں جدید دی خاطر مریا واں جدید دی خاطر اور جدید دی خاطر مریا واں پھر پوچھنا اس دے اللہ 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 لو جی امام محمد بن حنبل نال گل ہو گئی بادشاہ ٹکر ہو گئی جیل بھیج دیتا لوگ سمجھتے مولوی کو جیل چلا جائے تو بہت بڑا ہی گناہ ہو گیا ساڑھے بڑے جانتے رہے جناب یوسف علیہ السلام نہیں رہے وہ تو میں کدی بیان بھی نہیں کیتا اپنی زبان جلدی لوگ تھوڑا جا کسی مولوی تے یا پیر تے آ جائے نا مشکل کہنے وہ نیکر نو ہی نہیں ہوتی میں کہ نیکر نو تو زیادہ ہی ہوتی جنہ دے شان وڈے انہوں نے امتحان بھی وڈے توبہ توبہ جی مولوی صاحب جیل چلے گئے شکر نہیں کرتے مولوی صاحب جیل چلے گئے تو بچ گیا تیری جگہ سی کٹ آیا شکر نہیں کرتا مولوی صاحب جیل چلے گئے یہ نہیں کہتا کیوں گئے یار جرم کے وے جرم یہ لبیک دا نعرہ ہے اور کی جرم ہے حضور دی عزت تے پہرے داری ہے اور کی جرم ہے حضور دی ختم نبوت دی حفاظت واسطے اسی گلاں کرنے اور کی تھے جناب میں لاہوروں چلیا راستے کتنے میری ویل نہ ایٹم بم بندے ہوئے سن جڑا جناب کلر کار بھی پھٹیا تے پنڈی پٹی پھٹیا
جی ملک خادم نہیں آنا جی، کیوں جی جناب کو ایٹم بم بدے ہوا اس ویل چیئر نال، کیوں جی حضور کوئی ایٹم بم بدیا اس نال جی، وہ نہیں آنا بھائی، میں ہی آنا چلے ہو، دین دی گل میں ہی کرنی، تسی پڑھو۔ عمران خان جڑا ہو لاہور آ کے شاہی مسجد جمعہ پڑھاوے تو میں بھی چلا جاؤں جی۔ آج خطیب اعظم علامہ عمران خان صاحب جمعہ پڑھان آپ پڑھا تو چلیا، میں اپنے مسیحی جمعہ چھڑ کے آ جاؤں گا، آپ پڑھا تو این تو نہیں نہ جمعے پڑھاؤ، مسلمانوں دے حکمران تے جمعے پڑھا دے سو، خطبے دیں دے سو، اگلیاں صفاں جا کے کھڑے ہو کے حضور دی امت دی رہنمائی کر دے سو جی، این جا کے جناب اپنی جانا کر دے سن۔ تسی ہن جدوں کام چھڑ دیتے، صرف کرکٹ کھیلنے والا تے اسلام وچ امام نہیں نہ ہوندا، امام وہ ہوندا اسلام وچ جنے قرآن و حدیث پڑھیا ہو۔ ہاں جی، کوئی ساڑیاں گلاں پریشان نہ ہوو، اسی تواڈے سجن دیاں گلاں، تہاڈے نال بھلائی دیاں گلاں کرنے، اپنے آپ نو بدلو۔ ہاں اے ہن تہاڈا یار مریا، او دا 2 صفاں جنازے دیاں نہیں سن تے ہووے بندہ تاں سٹیبل